کہ انتہا تو لے کے ابتدا تو لے کے انتہا تک، ازل تو لے کے ابد تک تمام چیزاں دا علم اپنے حبیب نو دے دیتا گیا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ رب العالمین نے تمام چیزاں دا علم قرآن وچ دے کے اللہ نے فرمایا الرحمن علم القرآن، رحمان نے سکھا دیتا ہے، اپنے بندے نو سارا علم دے دیتا ہے۔ اللہ پڑھان والا ہے، رسول دی شان پڑھن والے نے، اللہ رب العالمین نے جو ہون والا ہے ادا علم بھی دے دیتا، جو ہوئے گا ادا علم بھی دے دیتا ہے، جو ہو رہی ہے ادا علم بھی دے کے فرمایا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ، محبوب ہر چیز دا علم اللہ نے تینوں دے دیتا ہے۔ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا، اور اے اللہ رب العالمین نے تواڈے تے بہت بڑا فضل کر دیتا ہے کہ تانوں ہر چیز دا علم دے دیتا ہے۔ حضرت سلیمان علیہ السلام کے بارے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَحُشِرَ لِسُلَيْمَانَ جُنُودُهُ مِنَ الْجِنِّ وَالْإِنسِ وَالطَّيْرِ فَهُمْ يُوزَعُونَ۔ اللہ فرماندا ہے سلیمان علیہ السلام نو جناں اور انساناں دا اور پرندیاں دا لشکر جمع کر کے دے دیتا۔ یہ حضرت جناب سلیمان علیہ السلام کی عظمت ہے، مگر اپنے نبی دی عظمت سنو۔ قرآن کہندا ہے بدر دے میدان وچ صحابہ دی تعداد 313 اور صحابہ دے اس لشکر وچ اللہ رب العالمین نے ہزاراں دا لشکر، فرشتیاں دا لشکر اس میدان وچ صحابہ دے نال جمع کر کے سپاہی بنا دیتا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اتنے فرمایا انساناں دا لشکر ہے، جنہاں دا لشکر ہے، پرندیاں دا لشکر جمع کر دیتا۔ اتنے فرمایا صحابہ وچ اللہ رب العالمین نے فرشتیاں دا لشکر جمع کر دیتا۔ صرف ایک حدیث نہیں بلکہ اللہ نے قرآن میں فرمایا انی ممدکم بألف من الملائکۃ مردفین، کہ 1000 دا لشکر اللہ تعالیٰ نے بھیجے مدد واسطے۔ اور حضرت سلیمان علیہ السلام کو اللہ تعالیٰ نے پرندیاں دیاں بولیاں سکھائیاں۔ آپ پرندیاں دیاں بولیاں تو واقف سن، یہ پرندہ کی کہہ رہے ہیں، یہ کی کہہ رہے ہیں، ہر پرندے دی بولی تو واقف سن۔ مگر نبی پاک صلی اللہ علیہ وسلم کو اللہ نے کیڑی شان عطا فرمائی کہ درخت جڑے نے، پرندے، درخت اور پتھر اور مردے کملی والے نال کلام کردے نے تے کملی والے کو اللہ تعالیٰ نے انہاں دے نال گل کرن دا کمال عطا فرمایا۔ سبحان اللہ سبحان اللہ۔ پرندیاں دیاں بولیاں حضرت جناب سلیمان علیہ السلام کو سکھا دیتیاں، وہ جانتے نے پرندے کی کہہ رہے ہیں تے نبی پاک دے نال درخت گلاں کردے نے، پرندے گلاں کردے نے، بول دے نے منہ وچوں، مگر درخت بولے کدے نہیں ہیں، مردے بول دے نہیں ہیں۔ مگر یہ نبی پاک دی عظمت، نبی پاک دی شان ہے کہ درخت گلاں کردے نے، پتھر گلاں کردے نے اور مردے نبی پاک دے نال گلاں کردے نے۔ پھر نبی پاک نے فرمایا میں اس پتھر نو پہچاندا ہے جڑا میری بعثت تو پہلے میرے تے سلام پڑھدا ہوندا سی۔ اور نبی پاک دے یہ شان ہے کہ حضرت مولا علی شیر خدا فرماندے نے میں ایک دن نبی پاک دے نال مکے تو باہر نکلیا، جنگل میں جا رہا سا، راستے میں جڑا پتھر بھی ویکھیا ہے، جڑا درخت بھی ویکھیا، حجر و شجر، ہر چیز یہ کہہ رہی سی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور حضرت سلیمان علیہ السلام نے بھی اللہ تعالیٰ نے شان عطا فرمایا، مگر ہر نبی تو ود کے جڑے کمالات اللہ نے عطا فرمائے اور آمنہ دے لال کو عطا فرمائے۔ سبحان اللہ۔ آپ دی محبت وچ تاریخ پڑھ کے دیکھو، لکڑی دا بنیا ہویا ممبر نبی پاک دی جدائی وچ رو رہے ہیں۔ نبی پاک جس لکڑی دے نال ٹیک لگا کے خطبہ ارشاد فرماندے سن، صحابہ کرام نے آکھیا یا رسول اللہ اسی لکڑی دا کام جاندے ہیں، اگر اجازت دیو تے تواڈے واسطے ممبر بنا دئیے۔ نبی پاک نے فرمایا بنا دیو۔ جدوں پہلا جمعہ آیا نبی پاک ممبر تے بیٹھے تے او جڑا درخت سی نا
وہ زاروں قطار رو رہے ہیں، صحابہ اکرام اگے پیچھے دیکھ رہے ہیں بھائی کوئی رو رہے ہے درد بھری آواز نال مگر رون والا نظر نہیں آ رہا۔ نبی پاک نے فرمایا کہ وہ درخت ہے جڑا میری جدائی وچ رو رہا ہے، پہلے میں اودے نال ٹیک لگا کے خطبہ دینا سا، اج اودے نال میں ٹیک چھوڑ دیتی ہے، اس وجہ تو میری محبت وچ رو رہے ہیں۔ سبحان اللہ۔ تے اودا رونا نبی پاک پہچان گئے۔ پھر صرف یہی نہیں، ابو جہل دی مٹھی وچ کنکریاں نے، اودی گرچ وچ نے، نبی پاک کو پوچھدا ہے میرے ہاتھ وچ کی ہے؟ نبی پاک نے فرمایا میں دساں کی ہے یا مٹھ دے اندر جڑی بند چیز ہے وہ دسے کہ محمد عربی کون ہے؟ سبحان اللہ۔ نبی پاک نے اتنی گل کیتی تے ہاتھ وچ بند کنکریاں نے پڑھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ اشہد ان لا الہ الا اللہ۔ نبی پاک دی گواہی دتی انہاں کنکریاں نے۔ صرف یہی نہیں، ایک خاتون سی، نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نو انہیں گوشت پیش کیتا، دشمن سی، انہیں بکری نو ذبح کیتا اور اودے وچ زہر ملائی، پھر انہوں پکایا بھن کے نبی پاک دی بارگاہ وچ پیش کیتی۔ کتابت چاہتا ہے تیناں موتاں نال مری ہوئی بکری، پہلے انہوں ذبح کیتا گیا، خون کٹ دیتا گیا، ایک موت، دوسرا پھر اودے وچ زہر ملایا گیا، دوسری موت، پھر انہوں اگ تے پکایا گیا، تین موتاں نال مری ہوئی بکری جدوں بھن کے نبی پاک دے سامنے رکھی نا تے او بکری بول پئی۔ سبحان اللہ۔ بکری تین موتاں نال مری ہوئی بول پئی، مگر میں حیران ہاں تسی ہلے تک نہیں بولے۔ سبحان اللہ۔ تین موتاں نال مری ہوئی بکری بول پئی یا رسول اللہ مینوں نہ کھانا، میرے وچ زہر ملی ہوئی۔ سبحان اللہ۔ اور پرندے فریاداں لے کے نبی پاک دی بارگاہ وچ آ رہے ہیں۔ یہ شان ہے جناب نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی، اور حضرت سلیمان علیہ السلام دی حکومت ہے، ہوا تے آپ دا تخت آپ حکم دیندے نے تے تخت جڑا ہے نا اڑنا شروع کر دیندا ہے ہوا وچ، اور سارے جن انسان پرندے اس تے سوار ہوندے نے تے حضرت سلیمان علیہ السلام بیٹھ جاندے نے، وہ ہوا وچ پرواز کردا ہے، پرواز کردا ہے، اور لکھن والے لکھدے نے کہ اس تخت تو نبی پاک دا براق جڑا ہے نا وہ بہت زیادہ افضل ہے، کیونکہ تخت آسمان دے تھلے اڑتا نظر آندا ہے۔ نبی پاک نے معراج والی راتی جس براق تے سواری کی تھی وہ آسمان دے تھلے نہیں بلکہ آسمان دے اوتے اڑتا نظر آندا ہے۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ حضرت سلیمان علیہ السلام دی ہوا تے حکومت ہے، بادلاں تے حکومت ہے، یہ ہوا نو جدھر حکم دیندے نے نا ہوا ادھر چلدی ہے۔ نبی پاک نو اللہ نے عظمت عطا فرمائی کہ آپ دے حکم دے نال بارش آندی ہے، بادل برسدے نے، اور آپ دی انگلی دے اشارے دے نال چند دے دو ٹکڑے ہوندے ہیں۔ سبحان اللہ۔ صرف یہی نہیں، نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا کہ میرے دو وزیر نے زمین تے، دو وزیر نے آسمان تے۔ سمجھدار لوگوں وزیر اتھے ہی ہوندے نے جتھے بندے دی حکومت ہوے، یہ نہیں ہوتا بھائی حکومت پاکستان ہوئے تے وزیر ہندوستان بیٹھے ہون، یہ کدے بھی نہیں ہو سکتا۔ نبی پاک نے فرمایا میرے دو وزیر زمین تے نے، دو آسمان تے نے، معلوم ہویا زمین تے بھی حکومت تے، آسمانہ تے بھی حکومت۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ حضرت سلیمان علیہ السلام دا لشکر جا رہے ہیں، آخری بات ہے، جا رہے ہیں لشکر 3 میل دور، یہ ذکر اللہ نے قرآن وچ فرمایا ہے، 3 میل دور ایک چونٹی پہلی، باقی پہلیاں نو آکھن لگی کہ جلدی کرو اپنے اپنے گھراں وچ داخل ہو جاؤ، اے نہ ہوئے حضرت سلیمان علیہ السلام دا لشکر آوے تے تانوں اور مینوں کچل نہ دے، انہاں دے گھوڑیاں دے پیراں تلے نہ آ جائیے۔ 3 میل دور او پہلی نے گل کیتی دوسریاں پہلیاں دے نال، تسی اور میں کئی چیزاں اسی پہلی نو اپنے کان وچ بھی رکھ لویے نا تے سانوں دی آواز نہیں آندی، تے حضرت سلیمان علیہ السلام 3 میل دور تو اس پہلی دی آواز سن گئی۔ سبحان اللہ۔ 3 میل دور اس پہلی دی آواز اللہ دے نبی نے سن لئی، مگر سنو او تے 3 میل دا فاصلہ سی نا، سنو اللہ نے ساڈے نبی نو کیڑی شان عطا فرمائی۔ سبحان اللہ۔ نبی نے فرمایا جس ویلے میں اپنے ماں دے بطن وچ ساں اس ویلے جیڑی قلم لوہے محفوظ تے چلدی سی میں اودی آواز بھی سن لیندا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ یہ شان نے کملی والے آقا صلی اللہ علیہ وسلم دی۔
حضرات محترم نبی پاک نال وفا کرو، نبی پاک نال محبت کرو. یہ دنیا دی محبت اتنے رہ جائے گی، یہ کم نہیں آئے گی. اگر کم آئے گی تو حضور دی محبت کم آئے گی، خدا دی محبت کم آئے گی. اللہ تعالیٰ تمہوں میں عمل کرنے کی توفیق عطا فرمائے. واخر دعوانا